سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا چمکا دے چمکانے اور غلام نبی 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 خلد میں جا بسے گا جہنم میں نجدی منافق جلے گا جو سنی ہے وہ تو دونوں ہاتھ اٹھا کر کہے چر چر گئے گار گئے گایوں ہی گار گئے گایوں ہی ان کا چر رہ گئے گا لبیک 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 یا رسول اللہ لبیک ایسے نہیں آپ کی آواز ایسے ہو میں نے بڑی دور تک سفر کرنا ہے تو کم از کم تو اڑی آواز میرے کنہ چ گونجتی رہے کہ میں رچنا ٹول گیا سا مل گئے لبیک رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول تاجدار ختم نبوت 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 اب آپ اپنی اپنی نشستوں پر تشریف رکھیں الحمدللہ بحمدللہ تعالی استاذ العلماء فخر السادات حضور قبلہ پیر سید غضنفر حسین شاہ صاحب آپ تشریف فرما ہوئے تحریک لبیک پاکستان حلقہ پی پی 138 کے امیر قبلہ پیر شوکت رحیم چشتی گولڑوی اور تمام قبلہ مجاہد ختم نبوت مولانا احمد فریدی صاحب کی جانب سے شاہ صاحب کو سلام عقیدت ہاتھ اٹھا کے لبیک شان وکھرا دن مہینے سال دا او سال دا 1500 سالہ جشن منانا لیا مل کے گواں گے چن چڑھیا دو میں ہاتھ لہرا کے کہا دو چند چڑھیا چند چڑھیا چند چڑھیا چند چڑھیا چند چڑھیا چند چڑھیا آمناد لال دا لال دا لال دا بولو چن چڑھیا آمناد دا چن چڑھیا آمناد بہار آئی دفعتن سجی زمین کے انجمن پھون چلی سنن سنن بجے و دف جنن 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 بہار آئی دفعتن
تن سجی زمین کے انجمن بھون چلی سنن سنن بجے وہ تب جنن جنن سبا پکارتی چلی ایسا چن چڑے آمینہ دے لال دا چن چڑے آمینہ دے لال دا لال دا لال دا لال دا او چن چڑے اور او دے گھر چاننا ہی چاننا او جیڑا دیوے مصطفیٰ دے دا جیڑا دیوے مصطفیٰ دے اعلیٰ حضرت کیا فرماتے ہیں لم یات نظیر کفی نظر مثل تن شد پیدا جانا جگ راج کو تاج کرے سر ہے تجھ کو چاہے تو سرا جانا البحر علا والموت تبا ہم بے قصد خاموش روا منجدار میں ہوں بگری ہے قوام اور نیا پار لگا جانا النبی اتشی و سخا کا اتب اے گیسو پاک اے عبر کرم پر سنہارے رمجم دو بوند ادھر بگرا جانا بس خام خام نوائے رضا نہ یہ طرز میری نہ یہ رنگ میرا نہ یہ طرز میری نہ یہ رنگ میرا نہ یہ طرز میری نہ یہ رنگ میرا ارشاد غیبہ ناطق تھا ناچار اس راہ بڑا جانا جیڑا دیوے مصطفیٰ دے دا جیڑا دیوے مصطفیٰ دے اور صداد آگے زہری صاحب کی فرمان دینے تنہ دا او میں تے دیاں گا ایک جواب قبر دے تنہ سوالاں دا میں تے دیاں گا ایک جواب او میں تے منگتا ہاں نبی دی حال دا میں تے منگتا ہاں نبی دی بھوکے آتے ننگے آندہ گزارا علی علی بھوکے آتے ننگے آندہ گزارا مولائی گل آگئی ہے تو مل کے گانا بھوکے آتے ننگے آندہ گزارا ایک ہاتھ چوک کے گانا بھوکے آتے ننگے آندہ گزارا سینے دا بھی ڈھل لاگے کہو علی علی بھوکے آتے ننگے آندہ گزارا حسنین دا بھی باب پیارا او خوش بخت سنیا دا بھی نارا علی علی نارا حیدری حیدری تو میں چوکے گنا حیدر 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 بیٹھیں جی بیٹھیں ہر دل عزیز شخصیت حضرت علامہ مولانا اویس مرتضی نوری صاحب آپ بھی تشریف لائن آخری شعر میں پڑھ رہا ہوں تے مل کے کہنا ہے کہ میں تے منگتا ہاں نبی دی میں تے منگتا ہاں نبی دی بھوکیاں تے ننگیاں دا گزارا علی علی بھوکیاں تے ننگیاں دا گزارا علی علی حسنین دا بھی باپ پیارا علی علی او خوش بخت سنیا دا بھی نارا علی علی حیدر حیدر حیدر
نام یودا میں ظہوری کیوں نہ لواں او جیڑا ہر دکھ دے مصیبت ٹالدا جیڑا ہر دکھ دے مصیبت ٹالدا جیڑا ہر دکھ دے مصیبت ٹالدا چن چڑھیا دو میں چک کے کہنا چن چڑھیا چن چڑھیا چن چڑھیا